الحمد لله نحمده ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين
العالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندائے پروردگارم امت احمد نبی دوستدار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تعالیٰ بھی حمد و صلاۃ و بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم فخر بنی آدم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم شاہ والا حشم عارف کیف و کم پیغمبر محترم رسول محتشم تاجدار ارض و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بارگاہ بے کش پناہ کے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرنے کے بعد جلدی اج دا جمعۃ المبارک ماہ رجب المرجب دی 6 تاریخ دا جمعۃ المبارک ہے اور 6 تاریخ نو تاجدار اجمیر شریف ہند الولی عطائے رسول خواجہ خواجگان رہنمائے سالکان حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ کے یوم وصال دا دن اللہ تعالیٰ بھی بارگاہ دے وچ دعا ہے اللہ تعالیٰ اج دا جڑا ذکر خیر کیتا جائے یہ ثواب اللہ تعالیٰ حضور صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ دے نال حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دی
روح پاک نو نصیب فرمائے۔ ویکھو کنا کرم کما چھڈیا، بے رنگیاں نو رنگ لا چھڈیا۔ ویکھو کنا کرم کما چھڈیا، بے رنگیاں نو رنگ لا چھڈیا۔ ساڈا ایکو اجمیر دا پیر ویکھو 90 لاکھ نو کلمہ پڑھا چھڈیا۔ تے جنہاں کلمہ پڑھیا انہاں پھر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دی خدمت وچ گزارش کی تھی کہ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تو نے مجھے خرید کر انمول کر دیا۔ یا خواجہ جنی دیر تک اسی تہاڈیاں نظراں دے قیدی نہیں تھا بنے، یا جنی دیر تک تہاڈیاں نظراں نے ساڈا انتخاب نہیں سی کیتا، اونی دیر تک سانو کوئی پوچھتا ہی نہیں سی کہ تسی کون ہو، کتنے رہندے ہو، کی کردے ہو، کوئی پوچھتا ہی نہیں سی۔ لیکن جدوں دے تسی سانو خرید چکے ہو، جدوں دا تسی سانو اپنا بنا لیا ہے، جدوں دیاں تہاڈیاں نظراں نے ساڈا انتخاب کر لیا ہے، جدوں دا تسی سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیوانہ مستانہ شمع نبوت دا پروانہ بنا دیتا ہے، اس وقت لے کے ہون تک دنیا نے سانو اپنی آنکھاں دے اوتے بٹھایا ہوا ہے۔ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تو نے مجھے خرید کر انمول کر دیا۔ گل لا کے کوجے کملے نو لجپال نے کرم کما چھڈیا۔ سانو منگنا پیا نہیں در در تو ایسا خیر سخی نے پا چھڈیا۔ در در تے گدائیاں کیتیاں نہیں، اساں ہور کمائیاں کیتیاں نہیں، ایک سونیا تیرا نا سونا اساں دم دم نال پکا چھڈیا۔ کیویں بھلا اپنے بازی نو، سی جان دا کون نیازی نو، ہر پاسے تیری نسبت نے میرے نام دا رولا پا چھڈیا۔ اے وے اللہ والیاں دی نسبت دی برکت۔ جنی دیر تک پٹھے وچ بنن والی اٹ مسجد دے اندر نہیں لگتی، اونی دیر تک اس اٹ دا احترام نہیں کیتا جاتا۔ ایک پٹھے وچوں 2 اٹاں بنیاں نے، ایک گلی وچ لگ گئی ہے، ایک مسجد دے وچ لگ گئی ہے، لیکن دونوں نو اللہ تعالیٰ نے کی دیتا ہے؟ دونوں نو اللہ تعالیٰ نے دیتا یہ وے کہ ایک اٹ دے اوتے جتی پائی نہیں جاتی تے ایک دے اوتے لائی نہیں جاتی۔ اتنے چڑھن دے واسطے ایک اٹ دے اوتے چڑھن دے واسطے جتی پائی نہیں جاتی تے ایک اٹ دے اوتے چڑھن دے واسطے جتی لائی نہیں جاتی۔ جیڑی اٹ گلی میں لگی ہے، بازار میں لگی ہے، وہ چڑھن دے واسطے جتی لائی نہیں جاتی۔ جیڑی مسجد کے سیرے لگ گئی ہے، اس اٹ کے اتنے چڑھن دے واسطے جتی پائی نہیں جاتی۔ کدا مقام زیادہ ہوا؟ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تو نے مجھے خرید کر انمول کر دیا۔ اے حساب ہے اللہ والیاں دا، جنہاں نے اللہ والیاں دے نال محبت کیتی، جنہاں نے اللہ والیاں دے نال پیار کیتا،
جنہاں نے اللہ والیاں دے نال عقیدت رکھی اللہ تبارک و تعالی نے اپنے پیاریاں دی برکت دے نال انہاں نوں وی مقام رفیع عطا فرما دیتا جنہاں نے اللہ والیاں دے نال پیار کیتا وہ بھی اللہ دے پیارے بن گئے گردش کو یار کرتا گردش کو یار کرتا بس یہی کاروبار کرتا بس یہی کاروبار کرتا نے اللہ دے پیاریاں دے نال پیار کیتا وہ بھی خدا دے پیارے بن گئے او بیٹھو ایک جگہ تے بیٹھو پھیریاں نہ پاؤ ذرا بیٹھو ایک جگہ تے اور اے اپوزٹ جنہاں نے اللہ والیاں دے نال حسد کیتا انہاں دے ہاتھ کچھ بھی نہ آیا جنہاں نے اللہ والیاں دے نال پیار کیتا اللہ دے پیاریاں دے نال پیار کیتا وہ بھی خدا دے پیارے ہو گئے تے جنہاں نے اللہ والیاں دے نال حسد کیتا انہاں دے ہاتھ کچھ بھی نہ آیا اس واسطے سانو کی کرنا چاہیے سانو اللہ دے پیاریاں دے نال پیار کرنا چاہیے ایک ہوندا ہے حسد ایک ہوندا ہے رشک حسد ایک ایسی پیڑی بیماری ہے جہاں تعلق دل دے نال ہے حسد ایک ایسا مرض ہے جہاں تعلق دل دے نال ہے حسد ایک ایسا گناہ ہے جہاں تعلق دل دے نال ہے حسد ایک ایسا جرم ہے جہاں تعلق دل دے نال ہے اس حسد نے کدے کولوں کی کرایا ہے اس گناہ نے اس جرم نے کئیاں دے کولوں بڑے بڑے جرم کرائے اور بڑیاں نو اللہ رسول دیاں اللہ رسول دیاں نظراں وچوں گرا دیتا حسد نے حضرت آدم علیہ السلام دے سامنے جھکن والے فرشتے سن انہاں دے وچوں ایک انہاں دا استاد سی جنہوں اس وقت عزازیل کیا جاتا تھا اس جرم نے اس عزازیل دے کولوں بے ادبی کرا کے جنت وچوں باہر کٹا دیتا
ہے جنت وچ سی لیکن شیطان نے کیتا حسد. شیطان نے حضرت آدم علیہ السلام دے نال حسد کیتا. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا چل جنت وچوں باہر نکل جا. انہیں آخیا میں ہزاراں سالاں تو تیری بندگی کر رہا, ہزاراں سالاں تو سجدہ کر رہا وا, رکوع کر رہا وا, قیام کر رہا وا, قوما کر رہا وا, ہزاراں سالاں تو میں اینی بندگی پیا کرنا وا. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا تو او ساریاں عبادتاں, سارے رکوع سجود, سارے قوما قیام, ساریاں تسبیحاں, ساریاں تکبیراں, ساریاں تحلیلاں, ساریاں تمہیداں, ساریاں تمجیداں, یہ ساریاں عبادتاں جڑیاں نے تو ایک گھڑی دے وچ انہاں دا بیڑا غرق کر لیا. کی کیتا تو آدم علیہ السلام دے نال حسد کیتا ہے. حسد کردیا ہوا شیطان نے حضرت آدم علیہ السلام دے پیڑ دے اوتے تھوک دیتا, تھوک چھڑیا. اور جو کہ شیطان دا تھوک حضرت آدم علیہ السلام دے پیڑ دے اوتے آیا تو اس جگہ تے پیا جتھے اج بندے دی ناک ہے, اس جگہ تے آ کے پیا. خدا تعالیٰ نے فرمایا جبرائیل اینی مٹی کر دے, انہاں حصہ وچوں کر دے. اور اس حصے دے نال, اس مٹی دے نال حضرت جبریل علیہ السلام نو حکم ہویا کہ کتا بنا دو. کتا بن گیا. یعنی شیطان نے کیتا حسد. شیطان ویکھ کے سڑیا, شیطان نے حسد کیتا. خدا دی ذات بابرکات نے پہلیاں ساریاں عبادتاں بھی ضائع کر دیتیاں. پہلے سارے رکوع سجود قوما قیام بھی ضائع کر دیتے تے جنت وچوں بھی باہر کر چھڑیا. تے قیامت تک اللہ تعالیٰ نے شیطان دے گل وچ لعنت دا ٹوٹ بھی پا دیتا. کنا نقصان ہویا, نمازاں ضائع ہو گئی, رکوع ضائع ہو گئے, سجدے ضائع, قوما قیام ضائع, ساریا تسبیحاں ضائع, فرشتیاں نو پڑھانا ضائع, فرشتیاں نو جو تدریس کیتی سی وہ بھی ضائع, جنت وچوں بھی باہر نکل گیا. تو قیامت تک اج تواڈے ورگا میرے ورگا جدوں یہ شیطان دا نام لیندا ہوے اودے نال ہی لعنتاں بھیجدا ہوے. ابلیس لعنت اللہ علیہ. آدم علیہ السلام کا ذکر کیتا جاتا ہے. حضرت آدم علیہ السلام کے نام علیہ السلام جہاں مانا ہوئے آدم علیہ السلام کے اوپر سلام ہو گئے. آدم علیہ السلام کے اوپر سلامہ بھیجیاں جا رہی نے, درود بھیجے جا رہے ہیں. شیطان کے اوپر لعنتاں بھیجیاں جا رہی نے تے پھٹکارا بھیجیاں جا رہی ہیں. کی وجہ ہے؟ وجہ یہ ہے کہ شیطان نے حسد کیتا سی. شیطان ویکھ کے سڑیا سی اور نالا کیا سی نا خیر من ہو, میں یہ بہتر, میں یہ چنگا ہوں, تو میں چنگا ہو کے بہتر ہو کے یہ سجدہ کرو, یہ میں سلام کروں, یہ بھی میں تجدید کروں, یہ میں ادب کروں. ویکھ کے سڑیا بلیا حسد کیتا. لیکن کہنے والا کہتا ہے آپ حاسد کے ناس سے بھی آئے گا, ہاتھ حاسد کے بھی کچھ نہ مثال. اگے چلو, قرآن پاک کی دوسری مثال ہے حسد کے بارے کہ حضرت سیدنا آدم علیہ السلام کے سن دو بیٹے, ایک کا نام سی قابیل, ایک کا نام سی ہابیل. ہابیل دے نال پیدا ہون والی بچی دا نکاح ہونا سی قابیل دے نال.
کہ قابیل دے نال پیدا ہون والی بچی دا نکاح ہونا سی حابیل دے نال۔ اللہ رب العالمین دے پیارے نبی حضرت آدم علیہ السلام کی شریعت دے فیصلے دے ہوتے حابیل نے سرے تسلیم خام کر دیتا، لیکن قابیل اڑ گیا۔ قابیل کہتا ہے میں ادھر نکاح نہیں کرنا، میں تے نکاح وہ کراں گا جڑی میرے نال پیدا ہوئی ہے۔ آدم علیہ السلام نے سمجھایا وہ تیرے نال پیدا ہوئی ہے، میری شریعت کے مطابق تو وہ نکاح نہیں کر سکتا، لہذا تو فیصلہ تسلیم کرنا۔ انہیں کیا نانا میں تے نکاح کراں گا اپنے نال جڑی پیدا ہوئی ہے، میں حابیل دے نال پیدا ہون والی نال نکاح نہیں کراں گا، کیونکہ وہ خوبصورت ہے جڑی میرے نال پیدا ہوئی ہے۔ حابیل نے جناب آدم علیہ السلام کا فیصلہ من لیا، قابیل نے حضرت آدم علیہ السلام کا فیصلہ تسلیم نہ کیتا۔ وہ کہندا ہے جو مرضی ہو جاوے میں تے لو میرج ہی کرنی، میں تے پسند کی شادی کرنی، میں تے اپنی مرضی کرنی ہے۔ آدم علیہ السلام نے بڑا سمجھایا، بڑا سر کپایا، توتے وانگر پڑھایا، میرے پترا باز آ جا، باز آیا، باز آیا۔ انہیں کیا نہ ابا تو ناراض ہونا تے پیا ہو، میں اپنی مرضی کرنی۔ حسد کرتا سی نا پیا، قابیل نے کیتا حسد، قابیل نے حابیل دے نال حسد کیتا۔ انہیں کیا بہتر ہے یہ جو نکاح میرے نال پیدا ہونے والی نال ہونا ہے، یہ زندہ نہ رہن دو، یہ قتل کر دو۔ قابیل نے اپنے سکے بھرا حابیل نو قتل کر دیتا، ایک لڑکی دی وجہ تو، ایک بی بی دی وجہ تو، ایک عورت کی وجہ تو، ایک حسینہ کی وجہ تو قابیل نے اپنے سکے بھرا نو قتل کر دیتا۔ تے جے میں نکاح نہیں کروں گا تو کرن تینوں بھی نہیں دوا گا، قتل کر چڑیا۔ حضرت آدم علیہ السلام نے فرمایا پترا ایک ہی کیتا ہی، اس آخیا ابا تینوں کیا جنا نکاح میرا کر دے۔ آدم علیہ السلام نے فرمایا چنگا کام نہیں کیتا، تیرا سکا بھرا سی تے جس طرح تو میرا پتر سے اس طرح وہ میرا پتر سے، توجہ کرو، جس طرح تو میرا پتر سے اس طرح وہ میرا پتر سے۔ آدم علیہ السلام نے بڑا بڑا دیا، انہیں کیتا، انہوں چکیا تے لے گیا۔ اے گناہ ہوے حسد، اے او گناہ ہے جنہیں عزازیل نو شیطان تے ابلیس سے طاغوت بنا دیتا۔ حسد او گناہ ہے جنہیں قابیل دے کولوں سکا بھرا حابیل مروا دیتا، تے ہاتھ او دے بھی کچھ نہ آیا۔ ہاتھ ہاتھ دے کہ نہ کچھ بھی آئے گا، ہاتھ ہاتھ بھی کہ بھی کچھ نہ آئے گا، نیکیاں اس کی حسب کھا جائے گا۔ دو مثال اور قرآن پاک جو سنو، تیجی مثال اللہ تعالیٰ نے حضرت سیدنا یعقوب علیہ السلام نو 12 پتر عطا فرمائے، جنہاں دے وچوں ایک پتر دے سر دے اوتے اللہ تعالیٰ نے نبوت دا تاج پہنا چڑھیا سی۔ آکھو سبحان اللہ۔ ہوا دی وجہ تو نیندر نہیں آنی چاہیے، میرے ول توجہ کرو، میرے ول غور کرو، یا تے بچے لے آیا نہ کریا کرو، تے جے لے آندے ہو تے جنہاں نوں لے آندے ہو انہاں نوں اپنے اپنے نال تے کول بٹھایا کرو۔ جڑے حضرات پیچھے بیٹھے نظر آ گئے ہو حضرات تہاڈی حرکت تے تھوڑی جی برکت پوے حضرات۔ تو جا بندہ دور آ کے بندہ سمجھو رس کے آیا ہوں، پتہ نہیں گھر دینا رسیا ہوتا یا سارے روسیا ہوتا،
جہے اولاد پیچھے بیٹھے ہو گئے اگلی سمجھ بیٹھو ہو جاؤ اگے ہو جاؤ اگلی صاحب ہو جاؤ پھڑ کے کرنا پائے گا سبحان اللہ تینوں نے کہا تو پیچھے بیٹھ جا تھی اگے ہو جائے پیچھا چھوٹے پیچھا کرو تھی اگے ہو چلو جی تاکہ مینو سنا کا مزہ آئے تمہیں کو سننے کا مزہ آئے آخو سبحان اللہ آدم علیہ حضرت یعقوب علیہ السلام کو اللہ تعالیٰ نے 12 پتر عطا فرمائے تے بڑے بڑے خوبصورت پتر سن ورنہ ہلو اس بات انہوں پترا کیا اسی بڑی طاقتور جماعت ہاں اسی بڑے طاقت والے ہاں اسی بڑے قوت والے ہاں اسی بڑے ہمت والے ہاں تے گبرو جوان ہاں ساڈے باپ وال کوئی بھڑی نظر نال ویکھ نہیں سکتا ہوے کون ساڈے باپ بھی کوئی بے حرمتی کرے انہاں 12 پتراں دے وچوں اللہ تعالیٰ نے ایک پتر دے سر دے اوتے نبوت دا تاج پہنایا ہن میں تہاڈے کولوں پوچھ رہا انہاں دا نام کی سی پتا چلے نا تسی کنا کو سن کے یاد رکھدے ہو بولو شاباش ماشاءاللہ اللہ پاک جزا عطا فرمائے 12 پتراں دے وچوں ایک پتر دے سر دے اوتے خدا تعالیٰ نے نبوت دا تاج پہنایا سی جنہ دا نام سی حضرت یوسف علیہ السلام تے نبی صرف 40 سالوں تو بعد نبی نہیں بنتا بلکہ نبی نبی ہوں پاوے ماں دی گود وچ ہوے تے نبی ہے باپ دی گود وچ ہوے تے پھر بھی نبی ہے عالم ارواح وچ ہوے تے پھر بھی نبی ہے عالم ارحام وچ ہوے تے پھر بھی نبی ہے ماں دی گود وچ ہوے تے پھر بھی نبی ہے باپ دے سینے نال لگے تے پھر بھی نبی ہے بچپن ہوے تے پھر بھی نبی ہے جوانی ہوے تے پھر بھی نبی ہے بڑھاپا ہوے تے پھر بھی نبی ہے قبر ہوے پھر بھی نبی ہے حشر ہوے پھر بھی نبی ہے اللہ سارے بولو ماشاءاللہ ایک خواب آیا بچپن دے وچ نبوت دیا علامت جڑیاں نا ہے بچے اٹھاؤ اسے پیچھے بھیجو نا چلو چھوٹے شاباش چلو شیخ صاحب اگے ہو نبوت دیا علامت جڑیاں نبوت دیا نشانیاں یہ بچپن میں ظاہر ہونی شروع ہو گئی سن خواب آیا بچپن دے وچ 11 ستارے ایک سورج ایک چند مینوں سجدہ پیا کرتا خواب تو ہوئے بیدار ہے اکھ کھلی اپنے باپ حضرت یعقوب علیہ السلام دی خدمت عرض کی تھی ابا جی مینوں خواب آیا ہے 11 ستارے سجدہ پہ کرتے ہیں چند سجدہ پیا کرتا ہے تو سورج سجدہ پیا کرتا ہے یعقوب علیہ السلام نے فرمایا قال لا تقصص رؤیاک میرے پترا یہ خواب اپنے بھراواں نوں نہ دسی کیونکہ بھرا تیرے نال حسد کرن گے تو بھراواں دے حسد دا شکار بن جائے گا جزاکم اللہ اللہ تعالی جزا عطا فرمائے اے خواب اپنے بھراواں نوں نہ دسی لا تقصص رؤیاک علی اخوتک اپنے بھراواں نوں خواب نہ دسی اگر انہوں نے پتا لگ گیا فیاقیدو لکا کیدا وہ تیرے نال حسد کرن گے کوئی مکر کرن گے تیرے نال ہویا کہ باپ دے حکم دے اوتے پتر نے عمل تے کیتا لیکن جڑی آت ہونی ہے نا بیبیاں دی وہ دروازے کے دوسرے پاسے کھلو کے سب کچھ سنتی سی بھائی انہیں دس دیتا یہودے نو یہودے دی بیوی نے دس دیتا یہودے نو تو یہودے تے کوئی دوجے 10 بھراواں نوں پتہ لگیا دوجیاں نوں پتہ لگا نا انہوں نے دل تے خیال کیتا اسی نہیں سے سمجھتے ساڈا باپ یوسف علیہ السلام دے نال اتنا پیار کیوں کرتا ہے اسی نہیں سی سمجھتے سانوں نہیں سی پتا آج پتا چلیا ساڈا باپ ساڈے نال پیار نہیں کرتا تو سارے برا یوسف علیہ السلام نال پیار کرتا ہے آج پتا چلے لہذا ہوں کچھ نہ کچھ سانوں کرنا چاہیے
کوئی مکر کوئی فریب کوئی اس طرح کا منصوبہ سانوں بنانا چاہیے جہد وجہ تو ساڈا باپ ساڈے نال بھی پیار کرے یا کرے ساڈا باپ ساڈے نال بھی پیار کرے حالانکہ انہوں کی سوچ غلط سی انہاں 10 بھراواں دی سوچ بولو غلط سی باپ نبی سی باپ اللہ دے رسول سن باپ اللہ دے نبی سن خدا دے پیغمبر سن تے اللہ دا نبی بے انصافی نہیں کرتا سارے دے نال انصاف کرتا ہے سارے دے نال عدل کرتا ہے تے انصاف کرتا ہے پیار تے سارا پتراں نال کرتا سی 12 دے 12 پتراں دے نال یعقوب علیہ السلام پیار کرتے سن لیکن فرق یہ سی چھوٹے پتراں نال پیار کرن دا ہور انداز ہوندا وے وڈے پتراں نال پیار کرن دا انداز کچھ ہور ہوندا وے چھوٹے بچے نال چھوٹے پتر نال والدین پیار کرتے ہیں وہ کدی کچھڑ چک لیندے نے کدی منہ متھا چومتے ہیں کدی کوئی لاڈ کرتے ہیں کدی کوئی پیار کرتے ہیں کدی کوئی پیار کرتے ہیں لیکن جدو بڑا بچہ ہو جائے تو کی گل اسی طرح کچھڑ چک کے پیار کرنا چاہیے اسی طرح کچھڑ چکنا چاہیے ہوں تو کچھڑ چکے ہی نہیں جاتا پہلے بچہ سی ہوں تو جوان ہو گیا ہوں تو کچھڑ ہی نہیں چکیا جاتا ہوں تو گول میں بٹھایا ہی نہیں جاتا پیار تو ہو بھی ہوتا ہے پیار ہوں پیار کس طرح ہوتا ہے پہلے کچھڑ چگ کے بچپن کے والدین اپنے بچے بچپن کے کچھڑ چگ کے پیار کرتے ہیں جب بچہ جوان ہو جاتا ہے اپنے گلے لا کے اپنے پتر پیار کرتے ہیں بڑا بچہ ہو جائے پیار تو پھر بھی ہوتا ہے لیکن پیار کا انداز بدل جاتا ہے شفقت تو پھر بھی ہوتی ہے لیکن شفقت کا انداز بدل جاتا ہے لاڈ تو پھر بھی والدین کرتا ہے لیکن لاڈ کرنے کا انداز بدل جاتا ہے پھر سر کے اتنے ہاتھ رکھتا ہے پھر چومتا ہے متا چومتا ہے پیار وڈے پتر بھی ہوتا ہے پیار چھوٹے پتر بھی ہوتا ہے لیکن وڈے پتر کو اسے سوچنا چاہیے کہ جس طرح آج چھوٹے پتر کو پیار کیا جا رہا ہے اسی طرح میرے بھی پیار کیا جاتا سی ایک وقت ایسا سی یہ پیار میرے بھی کیا جاتا سی لیکن ہور میرے پیار بھی کیا جاتا ہے لیکن پیار کا انداز بدل گیا وے اس چیز کو 11 بھرا نہ سمجھے 11 بھراواں نے سوچ کو کم نہ لیا سوچیا نہ سمجھا نہ بغیر سوچن تو بغیر سمجھن تو انہوں نے اپنے چھوٹے بھرا کے خلاف منصوبہ بنا لیا منصوبہ بنایا اے ابا جی سارے چھوٹے ویر کو سارے نال بھیجو اسی جاواں گے سیر کرن اسی اینوں بھی سیر کراواں گے اسی اینوں بھی باہر دی سیر کراواں گے اسی اینوں بھی وزٹ کراواں گے سارے نال بھیجو تے باپ نے پہلے ہی فرما چڑیا سی ادھروں مینوں ڈر ہوندا ہے کدلے اینوں بگیاڑ نہ کھا جائے وہ جڑا بہانا انہاں باہر جا کے بنانا سی نا یعقوب علیہ السلام نے اشارتاً پہلے ہی فرما چڑیا کہ شاید یہ بگیاڑ نہ کھا جائے انہاں کیا ونحن عصبہ اسی ایڈی وڈی جماعت اسی ایڈی طاقتور جماعت ساڈے ہوندے ساڈے بھرا نوں کھاوے کون بھیجو تھوڑے نال 2-4 مرتبہ 5-10 مرتبہ اصرار کیتا آخرکار جدوں لے کے ٹر پے نا کنان دے وچوں باہر نکلے تے باپ دیاں اکھاں تو جدوں ہوئے نا اوجل تے پھر وڈے بھرا نے ماریا دھکا دوجے بھرا ول گئے دوجے نے ماریا دھکا تیجے ول گئے تیجے نے ماریا دھکا چوتھے ول گئے چوتھے نے ماریا دھکا پنجویں ول گئے پنجویں نے ماریا دھکا چھویں ول گئے چھویں نے ماریا دھکا ستویں ول گئے اٹھویں ول گئے نویں ول گئے 10ویں ول گئے 11ویں ول گئے انہاں کیا ہن سنا خواب کہڑا خواب دیکھا سی ہے تو سمجھدار ہو بھی سن نا 11 تاریاں تو مراد اپنے آپ کو سمجھا سورج تو مراد باپ کو سمجھا چاند تو مراد ماں کو سمجھا ہوں سنا خواب ہجے ہوں تو سارے کو سجدے کروانا ماں پیو کو سجدے کروانا ہوں سنا خواب بھراواں نے کیتا حسد بھراواں نے کیتا کی بولو کی کیتا حسد کردیا حتیٰ کہ کسی نے کوئی منصوبہ بنایا کسی نے کوئی منصوبہ بنایا کسی نے کوئی منصوبہ بنایا آخرکار منصوبہ پاس ہونے کا یہ ہوا ہے کہ میرے خوہ میں سٹ دو میرے خوہ میں سٹیا اتوں نہیں ایک بکری
انہوں کیتا ذبح، یوسف علیہ السلام دی کمیز نو اس مذبوحہ بکری دے خون دے نال آلودہ کیتا تے لیا کے پیش کیتا اپنے باپ کی خدمت میں. ابا جی اسی بڑا دھیان رکھیا سی پر ساڈے بھرا نو بگیاڑ کھا گیا. آپ نے فرمایا میں بگیاڑ نو بناواں، بنا لو. یعقوب علیہ السلام نے اس بگیاڑ نو بنایا، بنا کے پوچھا بگیاڑا میرا یوسف تو کہہ دے، میرے پیارے پتر نو تو کہہ دے. انہاں آخیا نہ اسی کون ہاں، میں کون ہاں تیرے پتر نو کھانے والا؟ اللہ دے نبیوں دے جسم نو تے خدا تعالی دی زمین مٹی نہیں کھا سکتی، مٹی نہیں کھا سکتی، اسی کون ہیں کھانے والے؟ اے یعقوب علیہ السلام میں تیرے یوسف علیہ السلام نہیں کھاتا، میں کون ہاں؟ اللہ تعالیٰ دے نبی دے بے ادبی کرنے والا، خدا تعالیٰ دے پیغمبر دی بے حرمتی کرنے والا میں کون ہاں؟ اللہ دے نبی نو، اللہ دے نبی دے جسم سے مٹی نہیں کھا سکتی. ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء. میں کون ہاں تواڈے پتر نو کھان والا؟ آخر پھر تو کردا کی سا پیا؟ یہ ہون تے میں نہیں کردا پیا کہ میرا بھرا گم ہو گیا سی، میں اپنے بھرا نو لبدا جنگل میں چلا گیا تے اے تیرے پتر نو پھڑ کے لے آیا. میرا ایک بھرا گم گیا سی اور گواچ گیا سی، گم ہو گیا سی. میں اپنے بھرا نو تلاش کردا اس تھان سے آیا تے تیرے پتر نو پھڑ کے لے آیا ہے. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا میرے پتروں ویکھو کہ بگیاڑ کی پیا کہندا ہے، اے جانور بے زبان حوارے، ایدا بھرا گم ہویا وے، اپنے بھرا دی تلاش وچ نکلیا ہویا وے، اپنے بھرا نو لبدا ادھر آیا سی، تسی پھڑ کے لے آئے ہو. ایدا بھرا گم گیا وے، اپنے بھرا نو لبدا سی پیا، تسی اپنے سکے نو گوایا ہو. کیسے تسی بھرا ہو یوسف علیہ السلام دے؟ او کیسے تسی سکے بھرا ہو؟ اے حیوان ہو کہ اپنے بھرا نو لبدا سی پیا تے تسی سکے بھرا نو اپنے آپ کو چھوڑ آئے ہو، اپنے آپ کو جدا کر آئے ہو. اپنے تو بھی جدا کیتا جے تے نال میرے تو بھی جدا کر دیتا جے. ہوں میری نظروں میں تھوڑی کوئی وقت نہیں. اگے جی تھوڑی بہتی ہے سی ہوں جی ہے سی وہ بھی گئی. نتیجہ کی نکلیا ہاتھ دے کہ نہ کچھ بھی آئے گا. قرآن پاک دیاں میں تہاڈی خدمت وچ پیش کیتیاں نے. حسد دی مذمت دے سلسلے وچ حسد دا کی نتیجہ ہوے تے حسد تو بچن دا کی طریقہ ہوے. حسد کرن دا کی نتیجہ ہے تے حسد دے کولوں بچن دا کی طریقہ ہوے. حسد دے کولوں بچن دا حسد دے بدلے وچ رشک کرو. رشک کیا؟ رشک کس طرح کیتا جاتا ہے؟ رشک کیتا جاتا ہے اس طرح جس طرح حضرت سائرہ نے حضرت ہاجرہ دے نال کیتا. حضرت سائرہ نے حضرت ہاجرہ دے نال رشک کیتا. دونوں حضرت ابراہیم علیہ السلام دیا بیویاں سن. حضرت سائرہ بھی ابراہیم علیہ السلام دی بیوی اور حضرت ہاجرہ بھی حضرت ابراہیم علیہ السلام دی
بیوی سن، اولاد نہیں سی ہوندی۔ حضرت سائرہ دے گھر مشورہ دیتا ہاجرہ نال نکاح کر لو۔ جناب سائرہ دے مشورے دے مطابق ابراہیم علیہ السلام نے جناب ہاجرہ دے نال نکاح کر لیا۔ اللہ رب العالمین دی ذات بابرکات نے جناب ہاجرہ دے وچوں بھاگ لا دیتا، پتر عطا فرمایا جنہاں دا نام سی حضرت اسماعیل۔ ہن جس وقت ماں دے گھر پتر پیدا ہوئے تے ماں نوں کنی خوشی ہوندی ہے۔ ماں اپنے پتر نوں دودھ پلاندی ہے، ماں اپنے پتر نوں اپنی گود وچ بٹھاندی ہے، ماں اپنے پتر دا منہ متھا چومدی ہے، ماں اپنے پتر دے سر نوں تیل لاندی ہے، ماں اپنے پتر دیاں اکھاں وچ سرما پاندی ہے، کدی کوئی لاڑ کدی کوئی لاڑ کدی کوئی لاڑ۔ یہ کیفیت حضرت سائرہ ویکھنا نہیں سی چاہتی، کیونکہ وہ گھر اولاد نہیں سی ہے، وہ پیٹ مبارک وچوں ہجے تک اولاد نہیں ہوئی۔ اللہ رب العالمین دی ذات بابرکات نے ایک وقت ایسا آیا حضرت سائرہ نوں بھی بھاگ لا چھڑیا۔ انہوں نے گھر پیدا ہوئے حضرت اسحاق علیہ السلام۔ جناب سائرہ نے آخیا ابراہیم میں نہیں ویکھنا چاہتی، یہاں ماوا پترا نو کڈو باہر، یہاں لے جاؤ کتنے۔ ہوں جس وقت دو بیویاں ہون بندے دیا کہ دونوں کی آپس سیٹنگ نہ ہوئے تو خامد کی کرے گا؟ چلو دوجے محلے کرائے دے مکان لے دے گا، تیجے محلے چوتھے محلے مکان کرائے تے لے دے گا، یا اور کوئی چارہ نہ چلے گا تو بی کہے گی کہ میں چلی ہوں اپنے پیکیاں، اور کوئی ٹھکانا نہیں ہوگا۔ ابراہیم علیہ السلام ملک شام وچوں نکلے، 1 میل نہیں، 2 میل نہیں، 3 میل نہیں، 4 نہیں، 5 نہیں، 10 نہیں، ایک ملک چوں نکلے دوجے ملک میں، دوجے وچوں نکلے تیجے میں، ایک صوبے وچوں نکلے دوجے صوبے میں، دوجے وچوں نکلے تیجے میں، ایک شہر وچوں نکلے دوجے شہر میں، دوجے وچوں نکلے تیجے میں، حتیٰ کہ ایک چٹیے میدان آیا جتھے نہ مکان، نہ کوئی انسان، نہ کوئی دکان، نہ کوئی سبزہ، نہ کوئی سایہ، نہ کوئی وادی، نہ کوئی مکان، نہ کوئی اور انسان۔ فرمایا ایتھے رہو۔ ماوا پتر نے ڈیرا لا لیا۔ کیوں؟ اس واسطے جناب سائرہ نے حضرت ہاجرہ دے نال رشک کیتا تے حضرت ابراہیم علیہ السلام نے اپنی بیوی نو تے اپنے پتر نو نال لیا تے او تطیر میدان وچ لیا کے ٹھہرا دیتا جتھے اج خانہ کعبہ بنیا ہوا ہے، جتھے اج طواف کعبہ ہو رہا ہے، جتھے اج آب زمزم کا چشمہ ہے، جتھے اج صفا مروا دیا 2 پہاڑیاں نے، جتھے اج مقام مرتضی تے مقام ابراہیم ٹھہرایا، جس جگہ کے اتنے آج 1 نماز پڑھی جائے تو اللہ تعالیٰ 1,00,000 نماز کا ثواب عطا فرماتا ہے۔ حضرت سائرہ نے جناب ہاجرہ نال جڑا رشک کیتا سی نا، اس رشک دی برکت ہے، اس رشک دی برکت ہے۔ حسد نہ کرو، رشک کریا کرو۔ رشک دا مطلب یہ ہوتا ہے کہ واہ واہ سبحان اللہ، کیا بات، کیا کہنا، کیا بات، کیا سونی گل ہے۔ رشک کرنا، فخر کرنا، کسی دی عظمت نو، کسی دی شان نو، کسی دی عزت نو ویکھ کے خوش ہونا، اینو کہندے نے رشک، اینو کہندے نے فخر، اینو کہندے نے مان، اینو کہندے نے ناز۔ خوش ہونا تے کسی دی عزت وال ویکھ کے سڑنا، اینو کہندے نے حسد۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا رشک کرو، حسد نہ کرو، تے جے حسد کرو گے انہوں نے خدا تعالیٰ نے دتا ہوا ہے، تیرے ہاتھ کی آنے گا۔ میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال مکے دے کافراں نے حسد کیتا سی۔ حسد انہوں نے جڑا حضور علیہ الصلوۃ والسلام دے نال کفر کیتا سی، وہ کفر قلبی نہیں سی بلکہ کفر انادی سی، اناد دا کفر، حسد دا کفر، بغض، حسد، کینہ۔ انہوں نے انادی کفر رکھیا سی، انادی کفر۔
ورنہ قلبی طور سے وہ بھی جانتے سن کہ اللہ تعالیٰ دا سچا رسول ہے. انہوں نے کتوں پتا چلیا, انہوں نے تراہ تو پتا چلیا, انجیل تو پتا چلیا, زبور تو پتا چلیا, صحیفیاں تو پتا چلیا. ایک آخری نبی ہوئے گا, ایک آخری نبی آئے گا, وہ تو آدھا تیرا ہوئے گا. ایک اللہ تعالیٰ کا آخری نبی آئے گا, وہ تو آدھا تیرا ہوئے گا. ولیل دیا گروپ ہو گیا, حامیم دے کنڈر ہو گے, یاسین دے سر دیا لڑیاں ہو گیا. پھر ہر کوئی انہوں نے کیا کہے گا کہ سب سونے تو سونا سمجھ کے پڑھو, میرا نبی صرف سمجھ کے نہ پڑھو بلکہ سارے حضرات اپنا اپنا نام میرے نبی دے سنا خانہ سے شامل کرا لو تاکہ اللہ کی سنت ادا ہو جائے, نبیوں کی سنت ادا ہو جائے. جنی آواز کھی جی وہ ادھی کڈو, این آواز ادھی آواز کھی ہے این آواز ہے. ہوں میں کہنا انہوں آواز سے برابر آواز کڈو, سب سونے چہرہ کیا پروردگار عالم جہاں تیرا پیارا محبوب کا ذکر کرے انہوں مدینے والے کا دیدار کرا دے. سب ماشاء اللہ سڈے ایک جوان نے حسنین ابو بکر صاحب زیارت کر لی, بیٹھ جو تھلے. یہ اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دے وسیلے دے نال کچھ عرصہ پہلے ماشاء اللہ حضور علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے. پہلے انہوں کا تعلق عیسائی مذہب نال سی, آپ بھی انہوں دی بیوی بھی انہوں دے کچھ بچے بما فیملی حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے. اور کتنی خوش نصیبی ہے کہ جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا, ہر کوئی فدا ہے تم دیکھے دیدار کا عالم کیا ہوگا. آج بھی کئی ایسے لمحات آ جاتے ہیں نبی پاک نے صلوات و سلام کا ذکر چڑھیا ہوئے تے کئی غیر مسلمان دیا تقدیریں بدل جاندیاں. آخر کسی مسلمان
भरा इन्हों ने वेख्या उन्हों का इखलाक उन्हों का प्यार वो तो मुतासर होए ने कलमा पढ़ के मुसलमान हो गए है। एक बंदा गल सुना है कि एक मुसलमान का किसी अंग्रेज नाल वाह पै गया तो उस अंग्रेज नाल गलबात हुई साडा मजहब साडा दीन साडा इस्लाम साडी शरीयत साडा कुरान साडा ईमान साडा खुदा साडा मुस्तफा सच्चे ही सच्चे ने। उस अंग्रेज ने इकरार किया बई तुहाडा खुदा भी सच्चा वे तुहाडा नबी भी सच्चा वे तुहाडा कुरान भी सच्चा वे तुहाडा दीन भी सच्चा वे तुहाडा कुरान भी सही है तुहाडा दीन भी सही है तुहाडी शरीयत भी सही है तुहाडा नबी भी सही है पर तुसी सही नहीं। उन्हें मुंह दे के आख्या तुसी सही नहीं तुहाडा सब कुछ ठीक है पर तुसी ठीक नहीं। तो यारो जे असीं अपने आप को ठीक कर लीए तो सानू गैरां कोलों कहने का ना मिलन। इस वास्ते साडे कुरान विच कोई कमी नहीं साडे विच कमियां ने साडी शरीयत विच कोई कमी नहीं साडे विच कमियां ने और साडे दीन विच कोई कमी नहीं साडे विच कमियां ने। तो जे असीं अपने आप को अगर सही कर लीए तो सानू किसी को कहण की भी लोड़ नहीं पैंदी बगैर कहण तो ही कलमा पढ़ के मुसलमान। इस वास्ते ये भाई होरी ने माशाअल्लाह ते तुसीं जानदे हो समझदे हो कि भी तुसीं कई बार सुनिया होगा अल्लाह ताला के फजल करम नाल ऐस मस्जिद विच कई काफ़ी अरसा हो गया एक ईसाई ने कलमा पढ़िया सी मुसलमान होया सी और ऐस महल्ले में एक लड़की ईसाई आई सी उन्हें इस फकीर के हाथों से कलमा पढ़िया सी अल्लाह ताला के फजल करम दे नाल। ते फिर जो कलमा पढ़ ली ना मुसलमान बंदा हो जाए उस तो बाद फिर बड़ियां मुश्किलात पेश आ जांदियां ने। घर वाले जायदाद विचों बेदखल कर देंगे ने घरों कढ़ छड्डदे ने ते ये दुनिया दी मुश्किलात जिहड़ियां ने अल्लाह ताला दे इम्तिहान की शक्ल में आ जांदियां ने। ते तुसीं जुमे की नमाज तो बाद इन्होंने मिलना भी है मिल के जाना है नाले मुबारक देनी है नाले इन्हां दे वास्ते इस्तकामत की दुआ करनी है। तो जिहड़ियां मुश्किलात इन्हां दे वास्ते आईयां ने कारोबारी सिलसिले च अगर कुछ हो सके तुहाडे कोलों खुदा ताला दी तौफीक दे नाल तुसीं कोई इन्हां दी माली इमदाद भी करके जाना है ताकि इन्हां दा कारोबार जिहड़ा सिलसिला है ना वो भी चल पवे। इन्हों मुसलमान हो के दीन इस्लाम में आके किसी चीज की कमी ना हो। इस वास्ते हम मिल के पढ़ लो सब सोनिया सलाम दिला क्यों वे जरा आका गुलाम ने एक थां ते बिठा छड़दा अमीर गरीब में फर्क नहीं करता चौधरी कमी में फर्क नहीं करता अरबी के अजमी में फर्क नहीं करता। अभी तो वो हो ना कि जो गुलाम नाल बिठा के खाना खाना अपने आप ही तो इन पवेने ये और अपने गुलामों के नाल बह के गुलामों को अपने नाल बिठा के खाना खाता। अरबी अजमी ते फोकीद नहीं देता और अजमी अरबी उते फोकीद नहीं देता काले में गोरे से गोए में काले होते और कोई वजह नहीं सी उन्होंने काफर के काफर होने की सिर्फ इको वजह सी नबी पाक ने सलात सलाम के नाल हसद रखते सन बुग़्ज़ रखते सन अनाद रखते सन और नबी पाक ने सलात सलाम ने इरशाद फरमाया हसद ऐसा गुनाह है ये नेकियां नूं इंज जाया कर देंदा वे जिवें अग लकड़ी नूं साड़ के सुहा कर देंदी अग लकड़ी नूं साड़ के जिस तरह सुहा कर देंदी है ना इस तरह हसद बंदे दी नेकियां नूं इंज जाया कर देंदा है। ते हसद ना करो अपने मुसलमान भैन भरावां दे नाल रश्क करया करो किसी वाल वेख के सड़ना नहीं चाहिए भावें जाती मामला होवे ते भावें दुनियावी मामला होवे भावें दीनी मामला होवे कोई भी किसी भी मामले विच एक दूजे दे नाल हसद ना करो क्योंकि हसद करना हसद शैतान ने किया ते दिन तो बाहर निकल गया हसद काबील ने किया ते बाप दी नजरां चों गया हसद यारों भरावां ने किया ते बाप दी नजरां विचों गए। इस वास्ते हसद की बीमारी को बचो हसद के जुर्म का ताल्लुक दिल के नाल है
اللہ تعالیٰ دی ذات با برکات سانو حسد کو بچن دی توفیق عطا فرمائے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دی تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.